إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا سید نواسیانوں ساڈا سلام ہووے سید نواسیانوں میرا سلام ہووے ہویان جیڑیاں بھی کربل دی ریت اتے ہویان جیڑیاں بھی کربل دی ریت اتے اونا تلاوتانوں ساڈا سلام ہووے اونا تلاوتانوں میرا سلام ہووے اور دسیا ہے جن سانوں زہرا دے گردہ رتبہ اور دسیا ہے جن سانوں حیدر دے گردہ رتبہ اونا صحابیانوں میرا سلام ہووے اونا صحابیانوں ساڈا سلام ہووے باویں نہ لبیا پانی شکوا انہاں نہ کیتا باویں نہ لبیا پانی شکوا انہاں نہ کیتا کربل دے پیاسیانوں ساڈا سلام ہووے میرا سلام ہووے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فقر رسول نبی رحمت رحمت دو جہاں حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے خاص زیوکار معزز سامعین و سامعات دوستو بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں اللہ تعالیٰ دی بارگاہ اندر دعا گو ہاں اللہ سڑا آنا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے جو میں بیان کراں اللہ سنا کے عمل دی توفیق تا فرمائے ساڈے واسطے آخرت دے اندر جڑے اللہ نجات دا سبب بنائے
اس تو بعد میں اس خالق، اس مالک، اس رازق دا بڑا بے حد شکر گزار ہاں جس اللہ نے اس مقام تے اج پہلی مرتبہ خطبہ جمعہ واسطے سعادت اور خطبہ جمعہ واسطے کچھ بیان کرن دا موقع عطا کیتا۔ اس تو بعد محترم جناب حضرت مولانا قاری عبد الوکیل عزیزی صاحب حافظہ اللہ تعالی، برادر محترم بھائی جوید اقبال صاحب حافظہ اللہ تعالی اور دیگر انتظامیہ، منتظمین، معاونین جنہ دے میں نام تو واقف نہیں، اللہ سارے ساتھیاں دا پیار محبت آئدہ خطبہ جمعہ رکھنا رکھانا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ حضرات، میں جس موضوع تے جس عنوان تے تو صحابہ دے سامنے چند وقت گزارشات کرنا چاہنا، موضوع بڑا اہم ہے۔ نبی پاک علیہ السلام دے حوالے نال الحمدللہ جس طرح سڑے دل دے اندر محبت ہے، جس طرح نبی پاک علیہ السلام دے اصحاب دے حوالے نال سڑے دل دے اندر محبت ہے، الحمدللہ اسی طرح ہی نبی پاک علیہ السلام دے اہل بیت نال سانو محبت ہے۔ جس طرح اسی آپ علیہ السلام نو مننے یا نبی دیاں یاراں نو مننے یا، الحمدللہ اسی طرح اسی نبی پاک علیہ السلام دے اہل بیت نو مننے یا۔ غلط آکھیا لوگاں نے، غلط افواہاں پھلائیاں نے، مگر الحمدللہ اہل بیت نال بھی محبت تے پکی اور سچی ہے۔ مر جانگے مٹ جانگے مگر انشاءاللہ انہاں نال نفرت نہیں کرانگے، انہاں نال بھی پیار کرانگے، نبی پاک علیہ السلام دے نال بھی پیار کرانگے اور آپ دے اصحاب دے نال بھی محبت کرانگے اور انشاءاللہ دلوں کرانگے۔ اور میں اللہ کو دعا کرنا کہ کوئی نبی پاک علیہ السلام دے اصحاب دے حوالے نال زبان تراشی کرے، نبی پاک علیہ السلام دے گھرانے دے بارے کوئی زبان کھولے، اللہ سانو دفاع کرنے والا بنائے، اللہ سانو انہاں دی عظمت اور شان بیان کرنے والا بنائے۔ حضرات، ایسے حوالے نال انشاءاللہ میں چند گزارشات کرانگا، سننا اللہ دا قرآن اور ایمان تازہ کرنا، توجہ کرنا ذرا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دا نام ہے، محبت اور پیار نال درود پڑھنے، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے ہیں قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ اللہ رب العزت فرماتے ہیں، فرمایا سنیو انہوں اعلان کر دیو نا، قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا، فرمایا انہاں لوگاں نوں کہہ دیو میں تھوڑے کولوں اے جڑا دین دی خاطر کم کیتا ہے ایدے تے کوئی بھی اجر کسے بھی اجر دا میں سوال نہیں کردا۔ اللہ ایک سوال کیتا او بھی اللہ دے کہتے، کائنات دے لوگوں اے میرے پیغمبر نے جتنیاں بھی تکلیفاں برداشت کیتیاں، میرے پیغمبر دکھاں تے بھوکاں دے اندر میرے پیغمبر نے اللہ کو اکبر اللہ اللہ اے رات گزاریے دکھاں دے اندر بھوکاں دے اندر۔ میرے پیغمبر نے جڑے مکہ چھڑ کے مدینے دا سفر کیتا ہے، میرے پیغمبر پریشانی دی حالت دے اندر میرے پیغمبر نوں پتھر مارے گئے، میرے پیغمبر دیاں بیٹیاں دے پیڑ دے اندر نیزا، میرے پیغمبر سجدے دی حالت دے اندر تے ہوجری رکھی جا رہی ہے، میرے پیغمبر مشکلات دے حالات دے اندر نے۔ اللہ فرماتے نے قُلْ لَا
असअलुकुम अलैहि अजरा। सोनियो इन्हां नूं कहो ना असीं तुहाडे कोलों कोई भी किसी किस्म दा अजर जड़ा है उनका सवाल नहीं करते, बल्कि इको सवाल किया इल्लल मवद्दत फिल कुर्बा, इल्लल मवद्दत फिल कुर्बा। अल्लाह अकबर। कायनात दे लोगो, अल्लाह जड़े मेरे करीबी ने उन्हां दा ख्याल करना है, मेरे आले बैत दा ख्याल करना है, आले जाफर, आले अली, आले अकील, आले अब्बास दा ख्याल करना है, मेरियां बेटियां दा ख्याल करना है, मेरियां बीवियां दा ख्याल करना है। अल्लाह मेरे नवासियां उन्हां दा ख्याल करना है, मेरे दमाद उन्हां दा ख्याल करना है। अल्लाह जी क्यों इन्हां दा ख्याल क्यों करना है? अल्लाह फरमाते ने इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैत व युतह्हिरकुम तत्हीरा। अल्लाह अकबर। अल्लाह फरमाया अल्लाह ने इरादा कर लिया अगले बैत नू पाक करन दा, साफ करन दा। अल्लाह इत्थे मैं एक सवाल करना चाहना, माशाअल्लाह सारे साथी पढ़े लिखे अकल वाले बैठे हो। अल्लाह अकबर। अल्लाह जदों किसी काम दा इरादा कर लैन ओ काम हो जाया करदा है। अल्लाह मेरे अल्लाह ने इरादा कीता है अहले बैत नू पाक करन दा, साफ करन दा, और पाक करना कमाल दा पाक करना। मेरे पैगंबर दा सारे दा सारा घराना पाक मेरा ईमान है, मेरे पैगंबर दियां बीवियां पाक मेरा ईमान है। अल्लाह अकबर। अल्लाह जदों नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे घराने दी गल कीती जाएगी ते सब तो पहले मेरे पैगंबर दियां बीवियां आंदियां ने। अल्लाह अकबर। अल्लाह चंद मिसालां समाज फरमाना है। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी बीवी है सैयदा आयशा रज़ियल्लाहु तआला अन्हा। इन्हां ते जदों इल्जाम लगे ने मेरे पैगंबर परेशान हो गए ने। मेरे पैगंबर फरमाते ने मेरे सहाबा मैनू मेरे घर वालियां बारे मशवरा दियो ना। अली तू दस ना तेरी की राय? हजरत अली ने अपनी राय पेश की थी। उमर तू दस तेरा की राय, तेरी की? अल्लाह अकबर मशवरा है। हजरत उमर कहते ने सोनियो मैनू एक गल दसो ना। अल्लाह अकबर। मां जी ऐशा नाल निकाह अपनी मर्जी नाल कीता है या अरशा वाले दे कहन ते कीता है? उमर मैं निकाह ता अल्लाह दे कहन ते कीता है। सोनियो फिर मेरा कहना है सुबहान गाज़ा बुहतानुन अज़ीम। ऐशा पाक ने लोग इल्जाम तराशियां लगा रहे ने ते अल्लाह दी कसम यार ए ओ हज़रत उमर रज़ियल्लाहु तआला अन्हु मेरे पैगंबर नू कहंदे ने सोनियो है तुहाडे कोल वफद आंदे ने ते अपनियां बीबियां नू पर्दे दा हुक्म दे दियो ना। मेरे पैगंबर फरमांदे ने उमर हाले रब दी तरफों कोई पैगाम नहीं आया, अल्लाह दी तरफों वही नहीं आई है। ज़मीन ते हज़रत उमर बोले ने अल्लाह ने वही बना के नाज़िल कर दी। फरमाया सोनिया अपनियां बीबियां नू जड़ा पर्दे दा हुक्म दे दियो ना। अल्लाह अकबर। लोगो ए ओ उमर ने मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नू अल्लाह अकबर कहन लगे सोनियो ए बैतुल्लाह दा तवाफ करदियां कहंदे ने सोनियो इंज करो ना मुकामे इब्राहीम ते 2 रकत नमाज ही पढ़ लईए। मेरे पैगंबर फरमाते ने उमर हाले रब दी तरफों कोई भी हुक्म नहीं आया। अल्लाह अकबर। अल्लाह दे मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सीने पाक दे अल्लाह ने कुरान पाक नाज़िल फरमाया। अल्लाह फरमाते ने सोनिया है मुकामे इब्राहीम नू नमाज दी जगह बना लो। फरमाया मुकामे इब्राहीम नू
نماز دی جگہ بنا لو. اللہ اکبر. کائنات دے لوگو ایا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سونیو عائشہ پاک کے لوگ الزام تراشیاں لگا رہے نے اے میرے پیغمبر چل دیاں ماں جی عائشہ کول گئے نے کہن لگے عائشہ بندے کو لوگ غلطیاں ہو جاندیاں نے اگر غلطی ہو گئیں اللہ کو معافیاں مانگ لے اللہ معاف کرنے والے. ماں جی عائشہ کہندیاں نے سونیو اے مدینے دے لوگ گلاں کر دے سی میں اتنی پریشان کوئی نہیں ہوئی تسی بھی گلاں پہ کر دے ہو تسی بھی گلاں کر دے پے ہو. اللہ اکبر. ماں جی اتنی پریشان ہو گئیاں نے نا کہندیاں نے میرے پریشانی تے دکھ دی کفیت ہو گئی ہے مینوں حضرت یعقوب دا نام ہی بھول گیا میرا حضرت یوسف علیہ السلام دے بابا جیسا حال ہو گیا. اللہ اکبر. تے پتہ کی کہندیاں نے انما اشکو بسی و حزنی الاللہ. اللہ اکبر. اللہ میں اپنے دکھ تے پریشانیاں تکلیفاں اللہ دے اگے پیش کرنیاں تے اللہ اکبر. یار دکھی بندہ تنے تنہا بندہ اے رات دا وقت اے باپ اپنے کمرے دے اندر اے ماں اپنے کمرے دے اندر اے بیٹا بھرا اپنے کمرے دے اندر تے دکھی بندہ جدو اللہ نو آوازاں مار کے کہندا ہے انما اشکو بسی و حسنی الاللہ. اللہ فرماتے نے میرے اب بندیا ہون بھی آ جا تیرا آنا خیر والا ہے. اللہ اکبر. اللہ. ماں جی نے اپنے رب نو پکاریا اپنے رب نو آوازاں ماریاں نے. اللہ اکبر. تے اللہ نے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماتے نے ولولا اذ سمعتموہ ولولا اذ سمعتموہ قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم. اللہ اکبر. اللہ نے ماں جی دی عزت دا دفاع کر دیا. کائنات دے لوگوں زمین تے گل ہوئی ہے اللہ نے آسمان تے دفاع کیتا ماں جی دی عزت دا دفاع کر دیا سارے اہل بیت دا دفاع کیتا ہے. اللہ فرماتے ہیں الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم. اللہ اکبر. اللہ فرماتے نے فرمایا اے خبیث عورتاں واسطے خبیث مرد اے خبیث مرداں واسطے خبیث عورتاں تے پاک عورتاں واسطے پاک مرد پاک مرداں واسطے پاک عورتاں. اللہ تے میرے محمد آپ بھی پاک تے میرے محمد دا بستر بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر تے حجرے بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک تے میرے پیغمبر دا گھرانہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک نے میرے پیغمبر دی عائشہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک نے میرے پیغمبر دی ممونہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک نے میرے پیغمبر دی حفصہ بنت عمر بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک نے میرے پیغمبر دی ام حبیبہ رملہ بنت ابی سفیان بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک نے میرے پیغمبر دی زینب بنت جہش بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک نے میرے پیغمبر دی سودا بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک نے میرے پیغمبر دی زینب بنت خزیمہ بھی پاک میرے پیغمبر آپ بھی پاک نے میرے پیغمبر دی خدیجہ بھی پاک. الخبیثات للخبیثین الخبیثات
للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات۔ ترجمہ کرا ابو بکر صدیق دیدیے زوجائے پاک نبی، اے ابو بکر صدیق دیدیے زوجائے پاک نبی، اے امی عائشہ تو صدیقہ، اے امی عائشہ تو صدیقہ، سونے دی پاک رفیقہ، رب وابا شان دیتی ہے زوجائے پاک نبی، امی عائشہ تو صدیقہ، سونے دی پاک رفیقہ۔ اللہ اے جڑا میں جملہ پڑھ لگیا اندے اندر ماں جی دی غیرت توڑی جڑا ہے، اللہ اکبر، ماں جی دی عزت توڑی غیرت دا ٹیسٹ توجہ کرنا، جن دی عظمت سورہ نور، جن دی عظمت سورہ نور، دل آنکھن تے مجبور، ماں بادا گستاخ نسلی سور، اون دے نسب چے شک ضرور، اون دی نسل 420 سچ گل میں دس دیتی ہے، ابو بکر صدیق دیدیے زوجائے پاک نبی ہے۔ اللہ اکبر، کائنات دے لوگو، میرے پیغمبر دا سارا گھرانہ پاک، میرے پیغمبر دیاں بیویاں پاک، میرا ایمان۔ اللہ اکبر، توجہ کرنا ذرا، آج کوئی بھی اٹھ کر کے میرے پیغمبر دیاں بیویاں بارے، اے مومنہ دیاں ماما بارے زبان کھولے، ساڑھے کھولو برداشت نہیں ہو سکتا۔ اللہ کوئی ساڑھی ماں نو گال کڑے کوئی نہیں برداشت ہو جائے گا، مگر جدو مومنہ دی ماں نبیاں دیاں بیویاں نو کوئی گال کڑے گا، اللہ دی قسم لوگو اسی برداشت نہیں کر سکتے۔ اللہ کو اکبر، اللہ ہے سننا ذرا حدیث پاک دی الفاظ نے، میرے پیغمبر نے جدو پہلا نکاح کیتا نا، آپ علیہ السلام فرماتے نے خدیجہ ہو سکتا ہے تیرا میرا نباہ نہ ہو سکے، اللہ ہو سکتا ہے تو تے میں کٹھے نہ رہ سکیے۔ اللہ فرمایا خدیجہ میں محمد عام بندہ تو جڑی نازاں تے نخریاں نال پنن والی ہے، اللہ اکبر، اللہ تو نازاں نخریاں دے اندر پنن والی ہے خدیجہ، مگر محمد اس مال تے انہاں چیزاں نو پسند نہیں کردا۔ اللہ اکبر، تے ماں جی خدیجہ کہہ لگیاں سونےو اے سارا کچھ دے کے رب کولو تانوں منگیا ہے، فرمایا سارا کچھ دے کے تا اللہ کولو تانوں منگے، کیویں دیاں گلاں کر دیو؟ تے اللہ دی قسم لوگو، ایک وقت ایسا ہے اے شیب ابی طالب دی کاٹی دے اندر 2.5 سال دکھاں تے بھکھاں دے اندر میرے پیغمبر نے گزارے نے۔ اللہ اکبر، اللہ حدیث پاک دے الفاظ نے، میرے پیغمبر دی بیوی حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا، انہاں کول کھان واسطے کچھ بھی نہیں ہے، کھجور دے پتے چبا کر کے گزارا کیتا ہے، کھجور دے پتے چبا دیاں نے تے جڑے خلق تو تھلے نہیں جاندے، ماں جی پانی پی کر کے کھجور دے پتے جڑے خلق تو تھلے لگا دیاں نے۔ اللہ دی قسم یار، حالے بھی کوئی ساڈیاں ماما دے بارے زبان تراشی کرے، حالے بھی کوئی نبیاں دیاں بیویاں دے بارے زبان کھولے، اللہ اکبر، اللہ ساڈے کولو برداشت نہیں ہو سکتا۔ لو دوسری مثال سماج فرمانا ہے، جس طرح میرے پیغمبر دیاں بیویاں پاک نے، اسی طرح میرے پیغمبر دیاں بیٹیاں بھی پاک نے۔ اللہ اکبر، اللہ صحیح البخاری دے اندر حدیث پاک موجود ہے، اللہ اکبر، جامع ترمذی دے اندر بھی یہ روایت موجود ہے۔ اللہ جامع ترمذی دے اندر جڑی روایت ہے انہاں دیاں راوی حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا، اور جڑی بخاری دے اندر روایت موجود ہے انہاں دیاں راوی جڑا
حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں ماں جی عائشہ فرما دیا نے نبی پاک علیہ السلام صبح دا وقت انج کر کے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آئے نے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ حسن و حسین کریمین آئے نے میرے پیغمبر نے اپنی چادر دے اندر لے لیا تے اے لفاظ پڑھے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وینطہرکم تطہیرا فرمایا نبی پاک علیہ السلام نے جدو انہاں نو اپنی چادر دے اندر لے آئے تے اے لفاظ پڑھے انہاں دی تلاوت کیتی ہے تے ماں جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتیاں نے اے جدو اہل بیت دے اللہ اکبر افراد اے سیدنا حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ماں جی جڑے اللہ اکبر بیان کر دیا نے سیدہ فاطمہ حسن و حسین کریمین آئے نے میرے پیغمبر نے اپنی چادر دے اندر لے لیا تے پتہ کی کہندے نے اللہم ہؤلائی اہل بیت اذہب عنکم الرجس فرمایا اللہ سونیا ہے میرا اہل بیت انہاں کولوں ہر قسم دی نجس نو دور کر دے فرمایا اللہ میرا اہل بیت انہاں کولوں ہر قسم دی نجس نو دور کر دے ختم کر دے حضرات ایتھے ایک گل کراں جس طرح میرے پیغمبر دیاں بیویاں پاک نے اسی طرح میرے پیغمبر دیاں بولو بیٹیاں بھی پاک نے ساڈا ایمان ہے جس طرح سیدہ فاطمہ پاک ہے اسی طرح زینب بھی پاک نے ام کلثوم بھی پاک نے لو توجہ کرنا ذرا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماتے نے فرمایا کہ یا افضل بناتی فرمایا اے میری بیٹی زینب جڑے بڑیاں عظمتاں والی ہے اس میری بیٹی زینب نو میری وجہ کر کے بڑیاں تکلیفاں دا سامنا کرنا پیا ہے اللہ اکبر اللہ تے جتھے اللہ رب العزت دے نبی جڑے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی فاطمہ دی فضیلت بیان کیتی ہے بیٹی زینب دی بھی بیان کیتی ہے تے اللہ دے نبی فرماندے نے میں ام کلثوم دا نکاح عثمان دے نال اپنی مرضی نال نہیں کیتا بلکہ میں ام کلثوم دا نکاح عثمان العرشاں والے دے رب دے کہن تے کیتا ہے اللہ اکبر اللہ اللہ کائنات دے لوگوں اس واسطے میں فقیر جگہ جگہ کہندا پھرنا میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر خاص آبادان میں اہل بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کرام میں نوکری ساری کرام میں نوکری ساری عمر اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دا نوکر اللہ اکبر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا نبی پاک علیہ السلام دے گھرانے دے اندر ایک اور ہستی جنہاں نو حضرت مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کے آ جاندے اور لوگوں حدیث پاک دل حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے جامع ترمذی دی روایت ہے میرے پیغمبر علیہ السلام نے ایک مرتبہ لشکر روانہ کیتا ہے اس لشکر دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بھی شامل ہے میرے پیغمبر نے جدو لشکر روانہ کیتا نا اللہ دے نبی ان دیکھ رہے ہیں لشکر جا رہے ہیں قافلہ جا رہے ہیں میرے پیغمبر نظران جما کے کھڑے نے ہے جدو لشکر اکھاں تو اوجد ہویا نا ہے جدو لشکر اکھاں تو دور ہو گیا اللہ اکبر میرے پیغمبر فرماندے نے اللہ سونیا
جدو تک علی نو میں دوبارہ نہ ویکھ لواں ادو تک مینوں موت نہ آئے جدو تک میں علی نو دوبارہ نہ ویکھ لواں ادو تک مینوں موت نہ آئے اللہ اکبر یعنی کہ اس حدیث دے اندر جڑا مسئلہ ثابت ہوندا ہے میرے پیغمبر حضرت علی نو جدو تک ویکھ نہیں لیندے سی تے میرے پیغمبر پریشان ہو جایا کردے سی اللہ اکبر اللہ اللہ ایک اور حدیث پاک سماعت فرمانا رحمت کائنات علیہ السلام فرماتے نے میرے پیغمبر علیہ السلام چل دیاں بیٹی فاطمہ دے گھر دے اندر آئے فرمایا بیٹی فاطمہ علی کتھے وے علی نظر نہیں آ رہا اللہ بیٹی فاطمہ کہن لگی ابو جی علی اج ناراض ہو کے چلے گئے نے اج انہاں دوپہر دا آرام بھی جڑے گھر دے اندر نہیں کیتا میرے پیغمبر فرماتے نے پتہ کرو نا میرے زیابا علی کتے وے اللہ پتہ کرایا گیا حضرت علی مسجد دے اندر آرام فرما رہے مسجد نبوی دے میرے پیغمبر گئے نے جا کے کہندے نے اٹھ ابو تراب اٹھ پینا اللہ کو اکبر اللہ اور لوگوں میرے پیغمبر نو بڑا پیار انہاں دے نال اللہ کو اکبر اللہ ہے فتح خیبر دا موقع جڑا ہے نبی پاک علیہ السلام نے اسی طرح جڑا ہے اعلان کر دیتا اللہ دے نبی فرماتے نے لوگوں میں جڑا ہے کل جڑا ہے اس بندے دے ہاتھ دے اندر چنڈا دیاں گا جڑا بندہ اللہ اور اس دے رسول نال پیار کردا ہوئے گا سارے صحابہ دعا کر رہے نے اللہ میں گل مختصر کراں ٹائم تھوڑا باتاں زیادہ نے اللہ کو اکبر صبح ہوئی نا میرے پیغمبر آئے نے اللہ دے نبی فرماتے نے آئینہ علی فرمایا میرا علی کتھے وے فرمایا میرا علی کتھے وے اللہ صحابہ کہنے لگے سونےوں علی دی طبیعت خراب ہے میرے پیغمبر فرماتے نے بولا ہونا حضرت علی آئے فرمایا علی کی وجہ بن گئی ہو حضرت علی کہنے نے سونےوں میریاں اکھاں درد کر دیاں نے اللہ اکبر میرے پیغمبر نے اپنا لواب حضرت علی دیاں اکھاں تے لگایا حضرت علی فرماتے نے لب لگن دی دیر سی اللہ نے مرضاں بھی ختم کر دیتیاں تے شفاواں بھی دے چھڑیاں اللہ کو اکبر تے میرے پیغمبر فرماتے نے لے علی اے چنڈا پکڑ لے جا انہاں دا صدر بن کے اللہ انہاں دا کمانڈر بن کے چلا جا اور خیبر نو فتح کر جا کے میرے پیغمبر علیہ السلام نے حضرت علی نو انہاں دا لیڈر بنا کے بھیج چھڑیا حضرت علی گئے نے خیبر دا جڑا قلعہ فتح ہو گیا اللہ کو اکبر حضرت علی نے جڑا قلعہ فتح کر لیا خیبر فتح ہو رہا جڑا کدے فتح نہیں ہو رہا جی حضرت علی گئے نے خیبر فتح ہو گیا اللہ کو اکبر تے میں فقیر اس واسطے جگہ جگہ اے فکرے کہنا اے علی سونا پہ کرتا اے نال فاتح خیبر دا اے جگ سارا جاندا اے عمران نوکر غیدر دا اے جگ سارا جاندا اے وقابی نوکر غیدر دا کیوں دور دور رہنا اے نہیں کول میرے بہنا اس لیے چن مکھنا تو برا مینوں کہنا ہے آرولا مکدا مکا دیوا اے نالے ٹاکیاں جلا دیوا جدی سونے ہے دردی ہے تاج میرے سردا جدی سونے ہے دردی ہے تاج میرے سردا جگ سارا جاندا اے وقابی نوکر غیدر دا اللہ کو اکبر توجہ کرنا ذرا میرے پیغمبر علیہ السلام فرماتے نے فرمایا علی اے جڑا بندہ تیرے نال محبت کردا ہوئے گا جڑا بندہ تیرے نال پیار کرے گا وہ بندہ مومن ہے تے جڑا بندہ تیرے نال نفرت کردا ہوئے گا وہ بندہ منافق بندہ ہے فرمایا جڑا بندہ محبت کرے گا ان دی علامت بندہ مومن ہوئے گا
تے جڑا حضرت علی نال نفرت کرے گا میرے پیغمبر نے فرمایا وہ بندہ منافق ہے منافق دی علامت ہے کہ حضرت علی نال وہ بندہ نفرت کردا ہوئے گا الحمدللہ دلوں پیار کرنے آ جویں میرے پیغمبر نے دسے اسی طرح کرنے آ مننے آ الحمدللہ میں کہنا میرا پرا آپ لکھے دور کریے ایویں لوگاں نے غلط آکھیا ہے ازی حضرت علی نو نہیں ماندے اے اللہ دی قسمیں لوگو جاؤ دیکھ لو ہر اہل حدیث دے دل دے اندر حضرت علی دی محبت موجود ہوئے گی اللہ اکبر اس طرح موجود ہوئے گی جس طرح میرے رب دے قرآن تے سونے نبی دے فرمان نے دسیا ہے اللہ اکبر توجہ کرنا ذرا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر سلام فرماتے ہیں علی جڑا بندہ تیرے نال نفرت کرے گا گویا کہ وہ بندہ میرے نال نفرت کر دے گا جڑا بندہ تیرے نال پیار کرے گا گویا کہ وہ بندہ میرے نال پیار کر دے گا اللہ اکبر اللہ اللہ اے آخری مثالاں تے آخری گلاں کر کے میرا ضلع میں توجہ کرنا ذرا اے نبی پاک علیہ السلام دے گھرانے دے بڑیاں عظیم ہستیاں جنہاں نو حضرت حسن و حسین کریمین کیا جاندہ ہے چند حدیثہ سنا کے میں بات ختم کرا نبی پاک علیہ السلام ہے جدو پہلا بیٹا حضرت علی دے کر دی ہویا نا کر دی اندر ہویا نا میرے پیغمبر چل دیاں بیٹی فاطمہ دے کر دی اندر گئے اللہ دے نبی فرما دینے بیٹی فاطمہ میں نو میرا بیٹا دکھاؤ نا میرا بیٹا کتے وے اللہ کو اکبر دکھایا گیا تے فرمایا علی اندہ کی نام رکھے آئے حضرت علی کہتے ہیں سونے اندہ نام میں خرب رکھے میرے پیغمبر فرماتے ہیں قال بل ہوا حسن قال بل ہوا حسن فرمایا نہیں اندہ نام حرب نہیں بلکہ اندہ نام جڑے اللہ کو اکبر حسن ہوئے گا اسی طرح میرے پیغمبر دوسری مرتبہ آئے نے فرمایا بیٹی فاطمہ میں نو میرا بیٹا دکھاؤ نا کی نام رکھے علی حضرت علی کہندے نے سونیو اندہ نام میں خرب رکھے میرے پیغمبر فرماتے ہیں قال بل ہوا حسین اندہ نام حسین ہوئے گا میرے بیٹے دا اسی طرح میرے پیغمبر تیسری مرتبہ ہے حضرت علی نے اسی طرح کیا میرے پیغمبر فرماتے ہیں قال بل ہوا محسن اے میرا بیٹا محسن ہوئے گا اللہ کو اکبر لوگو یعنی کہ میرے پیغمبر نو اخل بیت دے افراد نال اپنے حسن و حسین کریمینت اتنا پیارے کہ میرے پیغمبر نے انہاں دے نام بھی آپ ہی رکھے نے اللہ کو اکبر اللہ توجہ کرنا درا اسی طرح میرے پیغمبر ایک مرتبہ بازار دے اندر جڑے حسن و حسین کریم نو لے کر کے آ رہے نے میرے پیغمبر نے اے حسن نو بٹھایا ہے میرے پیغمبر نے اسی طرح دوسرے کندھے تے حسین نو بٹھایا ہے میرے پیغمبر بازار دے اندر آ رہے نے کدے حسین دا بوسا لیندے نے کدے حسن دا اللہ کو اکبر اللہ اللہ کائنات دے لوگوں میرے پیغمبر دے صحابہ دیکھ کے کہندے نے سونیو انج لگدا ہے تسی انہاں نال بڑی محبت کر دیو بڑا پیار کر دیو میرے پیغمبر فرماندے جی میرے صحابہ میں انہاں نال بڑی محبت کرنا جس طرح میں محبت کرنا توڑے تے بھی لازم ہے انہاں نال محبت کرو اللہ کو اکبر توڑے تے بھی لازم ہے انہاں نال محبت کرنا اور الحمدللہ ساڈے تے بھی لازم ہے اسی انہاں دا احترام کریے انہاں نال محبت کریے پیار کریے اللہ کو اکبر لو تیسری حدیث پاک سماعت فرمانا میرے پیغمبر علیہ السلام فرماتے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا الحسن والحسین سیدا شباب اہل الجنہ فرمایا میرے حسن و حسین کریمین اے جنتی جوانہ دے سردار تے یار میں اکثر کیا کرنا کیا اللہ نے قسمت عطا کی دی حسن و حسین اللہ نے باپ عطا کیتا جنتی جوان جنتی نواب عطا کیتا اللہ نے ماں عطا کیتی تے جنتی عورتاں دی سردار اللہ نے جڑے انہاں نو لقب دیتا اللہ کو اکبر جنتی جواناں دے سردار اللہ نے نانا عطا کیتا تے سارے نبیاں دا سردار عطا کیتا ہے اللہ کو اکبر اللہ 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 کیا
عظمت عطا کیتیاں لو جوتی حدیث پاک سماعت فرمانا میرے پیغمبر علیہ السلام ایک مرتبہ جڑے اللہ برنج بازار دے اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ کو اپنے کندیاں دے بٹھا کر کے جڑے اللہ کو اکبر کدے ادھر جا رہے نے کدے ادھر جا رہے نے صحابی دیکھ کے کہندے یار سواری بڑی کمال ہے اللہ دے میرے پیغمبر فرماتے ہیں میرے صحابی اگر سواری کمال ہے سوار کیڑا ماڑا ہے فرمایا اگر سواری کمال ہے تو سوار کیڑا ماڑا ہے اللہ کو بہت بڑیاں اللہ نے عظمت اور شانہ عطا کیتیاں اللہ کو اکبر اللہ اس واسطے آخری پیغام آخری گل رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی سونے دی دیے اجے بھی پوچھنے حسین کیے حسین صبران دغا بغاری حسین سونا قرآن تکاری کھا کھا کے مارا کھا کھا کے مارا نجس کی تیسیے اجے بھی پوچھنے حسین کیے تے جڑا حق نہیں مندا قدر نو او دین یقین تے نہیں آیا جڑا حق نہیں مندا قدر نو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لین تے نہیں آیا تے جڑا راز عمر دا منکر خیر او بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوں کے تاں ود سچ زمین تے نہیں آیا انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا زمانے نو حکم ہے گناہ دے نیڑے نہیں جانا گناہ نو حکم ہے محمد دے ویڑے نہیں جانا اللہ کو دعا ہے جو سنیا اللہ عمل دی توفیق عطا فرمائے اہل بیت نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے اگر کوئی زبان تراشی کرے اللہ سن دفاع کرنے والا بنائے پھر کدے موقع بنیا پھر کدے انشاءاللہ صحیح جو سنیا اللہ اس تے عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین